آؤ بڑی پیاری حدیث پاک حضرت عبداللہ بن عمر اس کو روایت کرتے ہیں، آپ فرماتے ہیں کہ تیڑے مصطفیٰ دی بارگاہ ایک مصطفیٰ دا غلام آ گیا۔ سبحان اللہ۔ یا آگے پتہ کیا اندر یا رسول اللہ بڑا بڑا گناہ کر بیٹھا۔ حضرات و صحابی تو بھی قربان جاواں، انہوں نے قرآن پڑھے، انہوں نے پتہ ہے جدو جان تے ظلم کر لو اللہ فرماتا ہے محبوب دے بوئے تے آجے میرا محبوب تہاڈی سفارش کر دے گا، میں تہاڈے گناہاں نوں معاف فرما دیا گا۔ حضرات دی وقار میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چایا عرض کر دے سونیا میں بڑے بڑا گناہ کر بیٹھا، سن میری سرکار کی فرمایا فری میرے آقا فرمایا حل لکا من ام، میری سرکار فرمایا غلاما اینا دے دس دے تیری ماں زندہ ہے۔ عرض کر دے قال اللہ سونیا میری اماں جان فوت ہو گیا، میری سرکار فرمایا حل لکا من خالتن، کیا تیری خالہ موجود ہے؟ عرض کر دے سونیا میری خالہ زندہ ہے۔ فرمایا جا جا کے اپنی خالہ دی خدمت کر لے، میں محمد گواہی دینا پیاواں اللہ تیرے سارے گناہاں نوں معاف فرما دے گا۔ اس کو دو مسئلے پتہ چلے کہ خالہ جڑی ہوندی ہے یہ بھی ماں دے مرتبے وچ ہی ہوندی ہے، یعنی اینوں بھی اللہ نے ماں والا ہی مقام دیتا ہے۔ دوسرا مسئلہ یہ پتہ چلیا مصطفیٰ نے دسیا ہو یارو جننے بھی گناہ کر لو اپنی والدہ دی خدمت کریا کرو، اللہ تہاڈی اس خدمت دی وجہ نال تہاڈے گناہاں بھی معاف فرما چھڈے گا۔ گرامی قدر حضرات، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے حملہ ہویا، اعلان نبوت سرکار کیتا حضرت ابوبکر صدیق، یہ حضرت ابوبکر صدیق وہ نے جڑے اسلام دے سب تو پہلے خطیب نے، نڈر خطیب نے مکے دے چوک وچ کھلو کے علل اعلان مصطفیٰ دا کلمہ بلند کیتا ہے۔ حضرت وقار مصطفیٰ تے حملہ ہو گیا، جناب صدیق اکبر کے آگے حضرات اتنی مار پئی 3 دن تک حضرت ابوبکر صدیق نو ہوش نہیں آیا۔ 3 دن تو بعد جدوں ہوش آیا ماں دا دل کردا پتر مینوں سینے لاوے گا، اے باپ دا دل کردا پتر مینوں سینے لاوے گا، پر بیلیو حضرت ابوبکر صدیق اٹھ کے آندے نے اماں مینوں انہاں دس دے میرے آقا دا کی حال ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضرات حضرت ابوبکر صدیق بول کے آندے نے اماں میں تو آئی ٹھیک ہونے مینوں سونے دے دربار وچ لے جاؤ۔ حضرات ایک پاسے حضرت عمر بن خطاب دی ہمشیرہ، یہ دوجے پاسے آپ دی امی جان نے آسرا دے کے مصطفیٰ دی بارگاہ جائے۔ حضرات میری سرکار پوچھیا میرے صدیق تیرا کی حال ہے؟ عرض کرتے نے سونیو جے تسی ٹھیک ہو پھر کچھ بھی نہیں ہویا۔ حضرات میری سرکار فرمایا پھر صدیق پریشان کیوں ہے؟ عرض کرتے نے سونیا میں تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، اے کل قیامت والے دن میری ماں نے کلمہ نہیں پڑھیا، اے کل قیامت والے دن میری ماں جہنم میں جائے گی، سونیا میں اپنی آنکھاں نال نہیں دیکھ سکدا۔ میری سرکار فرمایا دس کہنا کی چاہنے؟ عرض کیتی سونیا جویں میرے تے کرم کیتا جے اج میری ماں تے بھی کرم فرما دے۔ حضرت ابوبکر پاک دی اپنی جان نے کیتا، حضرت ابوبکر پاک سٹے تے بستر تے آ کے لیٹ گئی ہیں۔ حضرات ادھر میرے مصطفیٰ دی مسکراہٹ گہری ہو گئی، تے سرکار نے ہاتھ جو کے دعا کی دی یا اللہ ابوبکر دی ماں نو ہدایت عطا فرما دے۔ حضرات دی وقار حضرت ابوبکر پاک صدیق دی امی جان لیٹیاں ہویاں نے، جدوں ہی اٹھ کے بیٹھیاں دیاں نے لا الہ الا اللہ جی لا الہ الا اللہ جی اس کلمے دے راز نیارے نے اس ڈوب دے بیڑے
مشرکاں نے اس تو بعد ہی دعا ایسی قبول ہوئی جدو اٹھیاں نے تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے میرا بھی قدر حضرات ایک اور مصطفیٰ دا دیوانہ ہے دیکھو ساڑھے اسلاف دا کی طریقہ ہے اپنے والدین واسطے کہ چاہندے تھے ٹھیک ہے میں جنت جا رہا ہے مینوں کی لگے لیکن انہاں نوں اے درد ہے کہ میں اپنی آنکھاں نال اپنی والدہ نوں جہنم وچ جاندا نہیں دیکھ سکتا ایک مصطفیٰ دا اور غلام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ شکایت لے کے آ گئے ساری دیہڑی بیٹھے نے سرکار فرماندے گھر نہیں جاندا عرض کرتے سونے گھر چھڑ کے آ گیا سرکار فرمایا کیوں عرض کی دی یا رسول اللہ ہن میرے مصطفیٰ دی تربیت ویکھنا کیسی ہے عرض کرتے سرکار نے فرمایا کیوں عرض کی دی یا رسول اللہ میری ماں تواڈے بارے برا بھلا کہندی ہے تے میرے کو برداشت نہیں ہوندا سرکار فرمایا توجہ سرکار فرمایا تو اگوں کچھ آکھیا دے نہیں عرض کی دی یا رسول اللہ میں کچھ نہیں آکھیا فرمایا پھر تے بڑا ہی چنگا کام کر چڑھیا حضرات دی وقار میری سرکار فرمایا پھر رونا کیوں ہے عرض کرتے نے سونیا میری ماں بزرگ میں اپنی ماں نو کھانا پانی پیش کرنا اس گل تے سوچ آ رہی ہے پتہ نہیں میری ماں نو اج کھانا کون دے گا میری سرکار فرمایا چاہنا کی میں عرض کرتے نے سونیا تواڈے دربار وچ کیڑی شے دی تھوڑے اے دعا کر دیو میری ماں بھی کلمہ پڑھ لوے گی مصطفیٰ انج کر کے دعا واسطے ہاتھ چکے سبحان اللہ تے ابو ہریرہ پتہ کی کیتا ہے فوری دوڑ لا دیتی تے حضرت ابو ہریرہ دے بارے مشہور ہے کہ مکے وچ سب تو ہوڑا چلن والا بندہ حضرت ابو ہریرہ نے بالکل مٹھی چال ہے تے جدوں یکدم دوڑ لا کے جا رہے نے ایک بندے نے پوچھا بیلییا اج بڑے عرصے بعد تینوں ویکھیا اے دوڑ کدھر کہندا ویکھنا چاہنا اج گھر پہلا مصطفیٰ دی دعا جاندی ہے یا میں پہنچ جاتا اللہ دے مندارا کہ کنڈی کھڑکائی ماں دی اندروں آواز آئی کون ہے اگے پوچھ دی کون ہے آکھیا ابو ہریرہ ماں پوچھ دی کتھوں آئے آ فرماندے نے میں سرکار دی بارگاہ چ آیا اگے ماں گلے شروع کر دیے بول کے آندی وے سونے دی بارگاہ چ آئے کدھر مینوں بھی لے کے چلا جا آ فرماندے اماں بوا تے کھول ہن مائی صاحبہ بول کے آندیاں نے پترا تھوڑی دیر ٹھہر جا میں غسل کر لواں کفر دی پلیتی اتار لواں پھر میں دروازہ کھول دیاں گی حضرت ابو ہریرہ بول کے آندے اماں فرق کیویں آ گیا تے اماں صاحبہ بول کے آندی نہیں سیوں نہیں ایک ماں ہی لگیا اے پیاں راواں دے گواہی اس تو میں قربان جان اے جدے موٹے کملی کہانی مائی صاحبہ نے دروازہ کھولیا حضرت ابو ہریرہ پوچھ دینے ماں یہ تبدیلی کتھوں آ گئی ہے ماں بول کے آندی پترا سامان دا کوئی پتہ نہیں چھیتی کر مینوں بھی سونے دے کول لے جا صاحبہ بول کے آندیاں نے انج نہیں جانا اے دوپٹا گل وچ پا کے انج کر کے پھڑ لے تے مینوں سونے کول لے جا حضرت ابو ہریرہ بول کے آندے ماں جے اے کام کیتا لوگ اعتراض کر چھڑنے پر ماں تو سونے نو ویکھیا بھی نہیں سبحان اللہ ویکھیا بھی نہیں کہ میں تے ویکھ کے آ گیا حضرت ابو ہریرہ بول کے آندے ماں تو اجے میرا محبوب نہیں ڈٹھیا جنوں ویکھ کے چن شرماوے تے بجلی ڈردی یار لشک نہ مارے
अम्मा साहिबा कलमा पढ़िया ते बैठ गईयां हुण अखां मुस्तफा वल लाइयां ने ते अम्मा जी दे दिल दा ख्याल की है ना उठ के मैं जावां ना मुस्तफा उठ के जावां सुभान अल्लाह ना उठ के मैं जावां ना मुस्तफा जान शोर दा ताजदार पीरे बाहू दा कलम खड़ा हो गया आप फरमा दे अम्मा बे क्या नहीं होंगे तन मेरा हजरत इमाम ज़ैनुल आबिदीन सुभान अल्लाह आय हाय बाबा जी अखीर रवायत है हजरत इमाम ज़ैनुल आबिदीन को अपनी वालदा नाल बड़ा ही प्यार है सुभान अल्लाह यकीन मनो रवायत तो सब पहले सुनी भी ना होवे भाਵੇਂ सुनोगे तो कलेजा ठंड पै जाएगी आप अपनी वालदा नाल बड़ा प्यार करते हैं हर टाइम अम्मा जी दे नाल रहंदे ने पर जदों खाने दा वक्त हुंदा है ना पहला अम्मा जी नू खाना खवांदे ने बाद विच आप खाना खांदे सुभान अल्लाह किसी मुरीद ने पूछा हुजूर हर वक्त जो मां नाल रहिंदे हो ते खाना भी मां नाल खाया करो ये पहला अम्मा जी नू खाना खवांदे हो बाद विच आप खाना खांदे हो आप फरमांदे ने बेलिया तेनू नहीं पता दस्तरखान ते खाना लगा होवे जे किते मेरा दिल एक चीज नू कर पवे ते मेरी मां दा भी दिल उसे शै खाण नू करे ते मां दा हाथ चुकण तो पहला मैं चुक के खा गया किधरे मां दी बेअदबी ना ही हो जाए सुभान अल्लाह सुभान अल्लाह सुनो ए ने साडे बुजुर्ग सुभान अल्लाह आप फरमाते ने मैं लुकमा चुक लिया हो सकदा मेरी मां दा दिल करदा होवे खाण नू ते किधरे मैं बेअदबा विच ही शुमार ना हो जावां ते अज असी हैं अज असी की कर लो हुण ते ओ भी दौर चला गया हुण ते लियांदे ने ते समझ गए गल ले आया ते खुशबू भी ना जावे बात लैन वाली हाय जिन्होंने तेरे वास्ते सारी जिंदगी अपनी जवानी कुर्बान कर छड़ी अपना वक्त कुर्बान कर छड़िया दिन रात एक करके तेनू पालिया एक गैर औरत आई है ते ओदे वास्ते तू अद्धी रात नू भी उठ के शह लैन चला जाना है पर बेलिया कदी मां दे आखे भी गया अल्लाह सोचण दा मकाम है गिरामी कदर हजरात तवज्जो करो मां दी खिदमत कैसी ख्वाजा अबुल हसन खरकानी रहमतुल्लाह अलैह सुभान अल्लाह आप दे भाईजान वालिद फौत हो गए ने सुनो लोग इबादत भी करते सन माल वालिदैन दी खिदमत भी करते सन सुभान अल्लाह आपने ड्यूटी लाई कि एक दिन मेरा भरा खिदमत करेगा मां दी ते दूजा भरा रात इबादत करेगा उस तो अगले दिन एक भरा इबादत करेगा एक मां दी खिदमत करेगा हजरात एक दिहाड़े छोटा भरा ख्वाजा अबुल हसन खरकानी रहमतुल्लाह अलैह फरमान लगा हुजूर बड़ा दिल करदा मैं रब दी बारगाह सजदा करां फरमाया 10 गल की कहंदे जी मेरा दिल करदा है आज सारी रात रब रब मैं कर लेना मेरी थां ते मां दी खिदमत वाली ड्यूटी तुसी कर लो आपने फरमाया साथ बिस्मिल्लाह कोई गल नहीं हजरात दी वकार तवज्जो करो जदों रात सारी इबादत कर लई हाथ पे गैबी विच आवाज आई अल्लाह दी तरफों आवाज आई ओए जा मेरे बंदिया असा तेरे भरा ख्वाजा अबुल हसन खरकानी दी वजह नाल तेरी बख्शिश कर छड़ी अल्लाह तो इबादत गुजार बंदा अर्ज करदा मौला तेरी बारगाह च किसे शै दी कमी नहीं पर एक सवाल अर्ज करने ए सारी रात सजदे मैं कीते सारी रात रुकू मैं कीता ओने सिर्फ मां दी खिदमत कीती अल्लाह फरमाया बंदिया ओदी मां दी खिदमत नालों
اللہ گرامی قدر حضرات، وہ ایک حقائق سی نا، بڑی کمال دی حقائق ہے اور بڑی سبق آموز حقائق ہے۔ ایک بندہ سے دی شادی ہو گئی، کام تو آیا تھکیا آ رہا، تو دی بیوی پتہ کیا آندی ہے، سیر بنے آندی ہے میں مر گئی، میرا ککھ نہیں ہو رہا۔ انہیں کہا کی گل ہوئی؟ انہیں کہا نا میں نہیں بچتی، میں بس گئی۔ انہیں کہا کوئی تو وجہ دس، کوئی طریقہ دوئے گا تیرے بچن دا؟ انہیں آکھیا نہیں بھائی ایک طریقہ ہے۔ میں کہا دس؟ آکھنا کہ تیری ماں ٹینڈ کراوے تے منہ تے کالا ملے تے میرے سامنے آ جائے تے میں ٹھیک ہو جاؤں گی۔ پر وہ بندہ بھی بندہ سی، رن مرید نہیں سی، بندہ سی۔ کہنے لگے تے گل ہی کوئی نہیں، میں ہونے جانا، تو ٹھیک ہون دی تیاری کر۔ وہ چلا گیا سیدھا وہ دے سہرے، اپنے سہرے چلا گیا تے جا کے اپنی ساس نوں آندا لے وی گل لین جے تیری دھی پئی ہے مردی۔ انہیں کہا پھر وہ آندی آ کہ جب میری ماں ٹینڈ کرا کے تے منہ کالا کرا کے آوے تے میں ٹھیک ہو جاؤں گی۔ انہیں کہا دھی بچدی ہے تے اور کی چاہیے، کوئی گل نہیں، میں چلی جاواں گی۔ حضرات جدوں رن دے سامنے انہیں ماں کیتی نا تے وہ رن اٹھل کے بیٹھ کے پتہ کی آندی، ویکھ رنا دے چالے سروں کنجے تے منہ کالے۔ وہ بندہ سی نا، بندہ کہندا پھر ویکھ مرداں دی پھیری اماں تیری ہے کہ میری؟ جی عورت یہو جی ہوئے تے پھر مرد بھی یہو جہا ہونا چاہیے۔ پڑھ کے دیکھو، اسلام قطعی طور تے یہ نہیں آندا کہ ماں پیو دے آنکھیں لا کے اپنی بیوی تے ظلم کرو، کدی نہیں اسلام یہ آکھے گا۔ اسلام یہ گل کہتا ہے والدین نو اپنی جگہ تے رکھ تے بیوی بچیاں نو اپنی جگہ تے رکھ، دونوں نو بیلنس لے کے چل۔ کیوں تیرے تے ذمہ داریاں نے؟ کیونکہ رب نے تینوں مرد بنایا ہے۔ گرامی قدر حضرات جو ہے سبحان بڑی اللہ، پیاری روایت ہے۔ سبحان اللہ۔ ایک دیہڑے حضرت موسیٰ کلیم اللہ علی نبی علیہ السلام ہے۔ حضرت موسیٰ پیغمبر دا دور ہے تے سفر تے جا رہے تے تھکاوٹ ہو گئی تے اللہ دی بارگاہ عرض کرتے ہیں یا اللہ کو سواری دا انتظام کر۔ اللہ فرمایا پیچھے ایک پہاڑی ہے، اوتھے ایک بابا بیٹھا ہی رب رب کردا ہی، اونوں جا کے کہو تیرے واسطے سواری دا انتظام کر چھڈے گا۔ حضرت موسیٰ پیغمبر آئے نا تے آ کے آپ نے اس بابے کول آئے نا تے بابا پتہ کیا ہے اللہ دے نبی آ گئے ہو۔ پہلی ملاقات حضرت موسیٰ پاک آندے نے لے بھی بابا کوئی عام نہیں ہے تے نبی دے دل دی گلاں دا بھی ہاتھ پیا پاوندا ہے۔ رات دے وقت تھوڑی دیر تو بعد او بابا بول گیا نے حضور جی اجازت ہوے میں سواری دا انتظام کر دیواں۔ آپ فرماندے نے چل کر دے۔ حضرات بدل دے ٹکڑے نو اشارہ کیتا، بدل دا ٹکڑا تھلے آ کے سواری بن گئی ہے۔ حضرت موسیٰ پاک آپ نے بول کے اندر جلو جی سوار ہو جاؤ۔ آپ فرماندے نے سوار دے بعد چوہاں گا پہلا منوے دا سے ایک کنیاں راتاں جاگ کے عبادت کردہ رہے، ایک کنہ رب رب کی دائی عرض کردہ اللہ دے نبی میں رب رب کوئی بوتا نہیں کیتا، 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے۔ 20 سال اپنی ماں دی خدمت کرتا رہا۔ او بندہ بول کے اندر جدو میری ماں دا وقت اخیر آ گیا، او بندہ بول کے اندر میری ماں نے مینوں قریب بلایا تے مائی صاحبہ بول کے اندر میں پترا اپنی ساری جوانی میری خدمت قربان کی دیا، جا میں تیری بار تے اللہ دی بار گئے تیرے واسطے دعا کر دیا کہ میرے مولا ساری زندگی نے میریاں منیاں نے، ہن میں تر چلیاں ہن تو ایدیاں مندار میں۔ اللہ دے نبی جدو چلے گئے کوہ طور دے جا کے عرض کردے نے مولا ایک عام بندے نو اینی طاقت دتی آ کہ بدل نو زمین تے لے کے آ جاوے۔ حضرات دی وقار رب کائنات نے فرمایا اے پیارے کنیم جی اگر میرے